قبول فرماوے اللہ ساقطہ کو کہیں نہ محتاج نہ کرے مقدور تیرا شریک کوئی نہیں تیری مثال کوئی نہیں تن زیال کوئی نہیں تم عرض کرے مقدور ہمیں کب ہے رات نہیں دیا یا حقا ادادار تشریف فرمائیو درود پاک سارے پڑھو تھا اللہم صلی اللہ محمد و آل
سارے پڑھو چا آباد رہو اللہ عبادت قبول فرماوے بسم اللہ جی پڑھدا پیا جت رشتہ دا قریبی ہوتا لگدا اور سوایا میں دا اکبر مویا میری اماں دی جائی میں کو کہہ نہیں اکبر مویا میری اماں دی جائی میں کو کہہ نہیں اگلا مصرع سہی بسم اللہ جی یہ لفظ ہیں جی بڑے اوکھے امام حسین دے ذاکر بڑے جلدی پڑھ پڑھوے میں جلدی آگ چھوڑے مک گئی یاراں دی چاند دی راہ عام رات مکی اللہ دی قسم نہیں او رات مکی جڑی رات علی دیاں دھیاں دا کوئی اثر نہ بچ گیا دن چڑھے آئے تو شامی آ گئے ہائے میں سب کتھی بنے آ دن سجا سکم بلک دی ضرورت ہے باب دے بات آ یتیمی دی پاک بن گرمی ڈاڈی ہے پہ نیادی نہ کرے سمجھ آو نی یو کچھ بڑھدا پاک بنڑل پیو دے قاتل پاک اتنی باری آئی کلا نہیں جاؤ سنگیا پتر کو سنت پا کر پا جاؤ منی کمر ویدی تھوڑ دی ہے بسم اللہ جی جنہاں دستار بندی دی رسم مکمل ہوئی ہے شمری کٹھڑی دیتی ہے جنہاں پرس دا سامانا امام حسین دی قسم ہے او دنیا ٹر گئی ہے جڑی حیاواں دی ذاکری دے لفظ آ دی پرس دا سامان آ سارے ادادار سمجھ گئے ہو نا
بسم الله چاہ کے وڈی پھپی دے سامنے گھننا ہے ہر مزدور اپنا اپنا حصہ وصول کرن کتے ہاتھ ودائن گل سمجھے یو کچھ بڑھ داؤں جلے ہاتھ ودن آدھاؤ دائن جلے واپس ولن پہ باندائن سمجھ گیا بھی میں پہ بڑھ داؤں فوجی ہٹ گئن محمل مل گئن پردے بان گئن امام دے دادارو گرمی ناڈیے میں ہاتھ ودی کھڑا بول کے جواب دیوائے تو ارے کول پوچھتا جلے علی دی دھیاں معاملہ تے سوار ہیں نو والے فوجی ہٹ گئے ہیں بولو نہیں بسم اللہ ہاں بسم اللہ جی وقت پہ آدم فوجی ہٹ گئے ہیں محمل مل گئے ان پردے بن گئے ان اللہ جانے جب آؤس تے اکبر دے سوا محمل تے چڑیا کیوئے چند قدم دے فاصلے تے گئی ڈٹھس کے لاشن جڑیاں دھپتے پہین دے سجاؤ دے کون میرے امام دے کوئی پتری کبھر آئی کبھدری آئی کبھرا دا مہمانی امام دے پھوپی سارا تر لگ دے را دیا سجا سارے مر لگ دے رینا کول پوچھنے بھائی جادت نے میں تینا دے کول اکی کمین کر گھننا سمجھ دا اور تیرے بیٹھو ان کیوں نہ کھا مقتول دیا بھیڑا تا دیا بھیرا وہاں دی لاج تیرو مر دی جادت مگی ایک قاتل آدن سارے کول ٹائم کوئی نہیں اجائے والا دیا گونیا دمیر دنے نے پہلے لے کھڑے دیا سجاؤ جڑا کل ہو کا مارے ایو میں اجڑی دا میرا ایو میں آلیا دمیر ہر ذاکر عالم تو سننا ہے بھرا دے کولا نیا تے علی دی دھی نو دفع مٹی تے بیٹھی ول اٹھی جتنا بادشاہ دے دار بیٹھے ہو تھوڑے کول پوچھدا یا جتنے فاصلے تے کٹھ پیا ہوئے کہ بھیڑ دا بھرا اللہ جان دے آج سے بھرا دلا دیا نہ تئی بھیڑی کنائی تھک دیا تا نہیں درجات بلند ہیں میرے بابے ہونی دے محمد علی خان پڑھدا ہوندا ہی دور دی وسدی بھیڑ میں کو پتہ وے لگے جو تر بھرا مر گئے اللہ دی قسم ہے گھر تے جندرے بھول وے دل باول سبال نے بھول وے دل دی تکڑی ہوے اُتوں پٹے دی ٹر دی ہے بھائی ودا کدو بالا نتھی وے بھیڑ آندی پھئی کئی وار ڈٹھا ہے جناب دور دی وسدی بھیڑ میں ادھ کو لا ونے بھاوے جڑا رچ ودا رستہ دے غریب دی بھیڑ آ گئی بسم اللہ بابا جا بسم اللہ تو ہے نہ مولا دادا دارے سید عادت صحیح مانے نسا بھیڑی کو پھر آمد لاؤٹتے ہی وے آدھیر جی وے علی دی ادھی آئین بھیرا آدھے کولا بیٹھی ہے بسم اللہ کران غلط بوسنے کا دی بٹے حسین میں نو نیک میں مدینہ علی زینب حسین اکھی مال بھیڑی میں لڑائیاں نہیں جنہ بھرا ہو دنہ لے گل کی دیئے شبیر دے کپے گل چوا دیئے بھیڑ میں ترے کو رس پیا میں نہ میں کلو کمر میری لاج تنا نہ محمد ہے بابا علی ہے تو میرے کول کیوں نہیں پھر آؤ گل چم کیا دی بیٹے حسین بھیڑ صدقہ ونی حسین تو ٹریا ہے مکاڑی آ گئے تیرے بعد لٹی دی رہی
تیراج نہ رونیا شمرد سجاد نکواک لاش چھوڑن ہائے میں صدقے تھی ونجا امام فرمائے کمینا حیا کر جاتا ہی تیراج کے رونیا ہی نہیں آدھی بسم اللہ کرائے کمینا دے سجاؤ جتنے تک لاش نہ چھوڑے سن سترے تے ظلم کرے سن اللہ جان دے مولا دے دا در بیٹھے ہو بادشاہ دے دا داران دے وچ ہر بندہ ایکو جہا نہیں ہوندا کئی بندے سخت لفظ نہیں سن دے میں معاف کرائے جدائی کمینیا کزا تیرے تے ظلم کرے سوں اس لے باؤ کر دے بابے نے رکو دی حالت کی تھی شمر سجا چا علی دی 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 بیا دے مائی اللہ چھڑو من بھدری جا بھر ویسی سجا ات بھر گیا میرے ناول بابا رہے کھوڑ ویسی اکی کتا اور دے چن قرآن ناطق دے مقدس آیتاں علامہ قلب عباس لکھ دن جڑا معصوم پیو دی لاش دے کول گزرن لگی ہے اے انہاں نے خاطر لفظ ہے جنہاں دی نکیاں دھیاں خان گڑا لیو میں دی ہک دھی ہے چھوٹی جائی میں قربان کرا حسین دی دھی دے پیر دے نشانہ تو علامہ قلب عباس لکھ دل جلے مسوم پیو دل آج دے کول گزرن لگی ہے لامو تارک ہوئے چھڑی دا دا کچھ نہ محسوس ہے دا بچی کوئی دعا پہ مگ دی ہے بچی دی دعا محلے جا بدنا اور ڈک رہی ہے بچی دے گل دی رسی دا آتی ہے بابا بابا کر کے پیو دے اتے آو جھڑی ہے آدھی بیٹھے ہر ماں پتر کو ملی ہے ہر بہن برا کو ملی ہے میں گلے دی ودیاں میں کو میں ناس گھر نہیں لفدا میرا آکا دے دل اچھا میں گھوڑے بجایا میں تیرے پھرا کو سینے ڈکایا او خان گھڑا لے او کم سن ویڑ دے مصروف تا تے معصوم دلا او گل چم گیا دے بیٹے ناراضوں سے پانی ملیا نہیں تو ٹر ٹر یا عزت لٹ پہ گئی ہے پھوپیاں نے چادرہ لے گئی ہے نہیں ان کو شام سڑی دی ہے جتا تری بھیڑ بجڑا ہے ایڈی جلدی کریں دیا شامی تھکتا نہیں بے پہ ایڈی جلدی کریں دیا شامی ماما کبال بھول بین دیا ہائے میں سب کے تھی بندہ چاچا دھیاں دے پردے ہونی او سین جند دن میں ہی بالا دی تعداد شماری جس گھر دی ماں تیرے کول دھیے نہیں بے اولاد سین تیرے کول حسین دی دھیے نہیں سجاد بھیڑ کی تھئی غریبہ دے ہونے جے بابے کروں دی بیٹھی امام بسم اللہ کراں بی بیاں دے سجاد ونج مسومن نا لیا مسومن آوے تا میں آلیا شام نہیں مننا جناب سجاد شمر دے قریب ہے آدھا کمی نہ اجازت ہوئے تا میری بھیڑ پچھ رہ گئی ہے میں اپنی بھیڑ نو لیا ماں شمرا دے کہہ دی تم نہیں تیری بھیڑ نو میں آپ لیا سا اللہ دارا میں کماف کرایا شمر دے تج کو ظلم دا ساما جے کچھ کران دھریں دے بچی پیو دے قاتل کو اندر اٹھے پیو دلا اوش دنا لکن لگے دے بابا تیرا قاتل آگے ہی ڈاٹا ظالم جے میرے کل دھر لائے بھاوے جتنا سنگ دلا اوش مر مر تھکے نہیں ہیں جنہ مسومہ دی حالت نٹے دا پس والا اسگر دی میں آنے نٹے شمنو خالی والدہ دی سجاد ماں اجڑ گئی شمر خالی بیان دے میری مسومہ مر گئی ہے جناب سجاد علن کمینہ میری بھیڑ کو مارا ہے آدھا نہیں کہ دی کوئی تو کوئی نہیں لیکن جڑی حالت ہے جو گھن نہ پا جناب سجاد آوے دیکھے دا پیو دا گل دا خون چاچا کے والا دے بیٹی بلے دی ہے آدھی بیٹی میں نم جاؤں دا بے چک لگ ونجن تو جو کہیں دا کچھ نہیں لگ دا جناب ہر کو ٹھو ایسی میں رات ونجمہ ساکھ دا لوگوں میں غریب دی دیوں اللہ عبادت قبول فرماوے
والے سائیں دی عظمت دے صدقے کدے ہی میں گنہگار ہاں دعا کرنا چودہ دی عظمت دے صدقے کدے ہی نہ روویں نہ کھا پڑے غم وچ جڑیاں بادشاہاں دے دکھاں وچ وسدی ہیں سارے آمین آکھی کرو امام حسین بادشاہ دا پاک ممبر ہے کداں بادشاہ حسین دے ذکر دے وچ کوئی پارٹی بازی کے بناوٹ نہیں کیتی میری تے اتنی حیثیت نہیں میری اے اوقات نہیں عیسائیاں دی لجپالی کریمی دی حد دے میں گنہگار حقیر سائیں تے ممبر تے نوکری میرے ذمے لگ گئی ممبر تے آمن جوگا تھی بھی ہاں میں دعا کرنا اللہ بانیان کو ڈھیر رزق دے وے مالک تھوا کو سب کو کس سے دم محتاج نہ کرے اللہ شام علی سین دی ذری دی محافظت فرماوے جڑیاں کمینے اے چاندن جو مقامات مقدسہ پامال ہوئے اللہ انہاں کو تباہ و برباد فرماوے صلوات کھلے چرے نال پڑھا اللہم ٹائم کیا ہے آؤ سو بسم اللہ درود پاک سارے سبان کو شیم امباد چاہ دا فرمانے مولا فرمانن بروز محشر بڑا روشن تے منور ہوسی ہر اس بندے دا چہرہ جڑا ساری داد تے کھلے چہرے نال درود پڑھدا سی جی ایک دا ایک قصیدہ جی بلکہ اس دا اگے میں تھوڑا زیادہ پڑھ گیا میرے انتہائی واجب الاحترام امام حسین دے صدقے اللہ لمبی زندگی دے وے اللہ دشمن دا وار خطا کرے گلو صاحب تشریف لائے درود پاک ایک دفعہ واتی سارے پڑھو سے سیدن درد وے رے دا پیار چھڈ دے ہا
بس پہلے چھوڑا صاحب دی آمان دفعہ تا کوئی نہیں اسے مصحب تے دعا یہ چھوڑا تھوڑا ہک دو یا چار منٹ اس سے زیادہ نہیں اپنے کچھی درانگ دے وچ یہ اجازت بابا کیڑے ویلے دا بند پڑے ہم اے ہیں اس بند وچ لفظ ہیں اوکھے معاف کرائے بزرگ ادادار بیٹھے ہو اس دی ترجمانی دے وچ ایک ہور بند پڑھدا میں پیا پڑھدا گل نازک چمن رسالت دے جن جن پاوی سہرا تیری دھوپ توں ہائے وا ظلم دی لا توں گئے اکثر پھل بچڑا میں بار بار جو آکھاں توجہ کرو اتنی گرمی بہ وجنی بڑی بات ہے توجہ ہے تو مولا دی مجلس وچ آئے بیٹھے ہو عبادت دی نیت سارے ادادار آئے بیٹھے ہو چار یا پانچ منٹ بلکہ اس سوئی گھٹ بہت سونے لفظ کسگی بی بی دا بچڑا علامہ مجلسی الہرا ملک دن جڑا مظلوم دی شہادت تھئی ہے ایک چیز آسمان توں زمین تے آئی ہے
دوجی چیز زمین تو آسمان تو گئی ہے خان گڑا لے اتری جی اچھا یہی جاری حسین دیر دا گرد چکر لیندی رہی ہے اللہ جان دے جن دی توجہ ہی ہوندی اکھ واس پوسی پوچھے گا اللہ ماں کیڑے ترا چیزن انہاں فرمایا جڑا آسمان تو زمین تے او جبریل امینا جڑا تاج لاؤ کا دا ودا قد کو تل المظلوم جڑا زمین تو آسمان لگی ہے خان گڑا لے حسین دا زخمی سر را جڑی اردا گرد چکر لے دی رہی ہے او اللہ راسی دی تسی بھیڑ آئی جڑی آدھی چاندری رات پہلا دی ہے چادر لٹوائی بیٹھی ہے مسوبہ گلے دی ودی آئی ہے نوکری تمام چند میرو دیکھی آتی ہوئی چار سو سوار کتنا چار سو گھوڑے سوار دا دستا ہکا اونٹ نہیں تھوک تکلیف دیتی پہلے بندے تو آخری بندے تک ہکا منت سارے بول چھوڑو کتنے سو گھوڑے سوار سارے بول چھوڑو چار سو گھوڑے سوار دا دستا بلنگ جی میں عمر ابن سعد کو لائن لعنت کرو سارے شاہ جی معاف کرائے آدھن جنگ مکئی ایک کتا دے مر گئے انہوں نے بھیڑی نے بھرا ہو جے نے بھرا وہاں دے مارتے وطنوں ٹوری آئے آئے میں صد کہتے ہوں اے حضر علی دیاں دھیاں دے مان مک گئے اے ادن کوئی کم بکایا ہوے جڑا سا کر گنو سک جنگ دا انعام شاہ جی میرے رکھنا ہے سک جنگ دا انعام مل ونے ادے ہور کوئی کم باقی نہیں غریباں دی لاشا تتھی ریت پیل ویلا کٹھیا کرے دا کھوڑیا دا صفہ بنو اتنا ظلم کرا ماں پتر نہ سجانے بھیڑ بھرا نہ سجانے ہن ہے ضروری کر چھوڑے چار طرف گھوڑیا دا صفہ بنو جھنڈی دا اشارہ کرے سا غریباں دی لاش تے گھوڑے بھجا دیوائے معاف کرائے اوکھے بہو اوکھے لفظ ہاتھ بدی کرنا لاشاں اکٹھیاں تھیون لگ گئیں سب تو پہلے خاندان کلابیاں دے فرد اگے ودھن آدھر خبردار تو سو سیل وگو ہر کہیں کو بے وارت سمجھائے ہر کہیں کو حسین وگو بے وارت سمجھائے عباس دی لاش تے عباس دی ماں سارے خاندان دی اسا غازی دی لاش تے گھوڑے نہ بجن دے سو اجازت ملی ہے چاکھن لاش اللہ جھاڑ دے اے لوگ لاش چندن وفادار کربلا دے غریب دے پاسے کر اٹھا بدل لے مظلوم دی لاش چھٹی ہے کپے گلے چاہو دیئے نیدنی دلگا ونج میں راضیا کوئی تو مچ ونجوا میں جھڑا جنگل لڑے میں جھڑی جھڑل
آخری لفظ بندے رہ گئے لاشاں دے وارث آخری بندے تک جڑے بیٹھے ہو یا جڑے پیچھے گلی چ کھڑے ہو ایک لفظ ایو جی آنکھڑا ہے ہر حسین دے ادادار دی اکھ بس ہو سی میں کو معاف کرائے بڑھتے رہ گئے لاشاں دے وارث بس سن کے نو بڑھتے رہ گئے لاشاں دے وارث آخر تو ایک بچ گئے جد ایک بھیڑ سوا وارث کوئی نہ جڑی ٹبے دی گھر دلال کمر تے ہاتھ رکھ کے اڑ دی تمہاں دی آدھی کلا